واؤ۔ چمکیلی۔ چمکیلیاں چوڑیاں جنت گل دیاں۔ دوسریاں وا کہ دوسرا ٹٹ کے نا خراب نہیں ہون گیاں۔ دوسریاں وی کھول کے بھلا۔ کچ نہیں چبھے۔ دوسریاں کھول کے بھلا۔ یعنی کہ اوہ ہیگیاں وا پارے پورے والیاں، ایہہ سمپل نیں ماشاءاللہ۔ ایہہ وی بہت پیاری۔ ماشاءاللہ جی، اک ہور ساڈا پارسل آیا تے اوہ وی انشاءاللہ اوپن کردے آں، تہاڈے نال وی شیئر کردے آں کہ ایہدے وچ کی چیز آ۔ اوہ کی کی گفٹ ہے، کیہدے کیہدے واسطے، اوہ سارا تہاڈے نال شیئر۔ میرے کول نا برداشت نہیں ہو رہیا، میں جلدی جا کے کھولنا۔ ہاں تے اج جی جنت گل رو رو کے کملی ہوئی کھڑی ہے، لگ جاندا پتہ ہی دادو چپ کرا لیندی ہے کہ نہیں۔ کراؤ چپ امی۔ لگ جاندا پتہ، اپنا پرانا وقت یاد کرو جدوں اسی روندے ہوندے سی، اوداں چپ کراؤ۔ تے مقدس، ہن ماں کول چپ نہیں کردی، توں چک لا اینوں۔ چلو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسی وی ٹھیک آں۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ۔ تے تہانوں کھلارا نظر آ رہیا ہونا تے پرماننٹ ٹینشن بنی ہوئی ہے کہ جیہڑا عمران، دوسرا جنت گل دا کارڈ سی نا حفاظتی ٹیکے والا، اوہ لبھنا سی تے اج ٹیکا لگنا تے اوہ لبھن ہی نہیں ڈیا۔ ہن پتہ نہیں کتھے، اوہ ہور وی ایہدے نال کاغذ ہور وی ہیگے سی تے اوہ وی نہیں لبھن ڈئے۔ اوہناں دی وی اج ایہدے نال ضرورت ہیگی ہے۔ تے ہاسپٹل نا دوسرا باجی ہونی آئے سیگے تے صبح 7 وجے تے آئے آ تے اوہناں نے کہہ کے گئے تے اودوں دے اسی لبھن ڈئے تے ہن 10 وجن والے۔ اوہناں نے کہیا سی 10 وجے نا لاسٹ ٹائم آ تے جلدی آ جانا۔ تے سارا سامان دیکھ لیا، کسے چیز چوں نہیں مینوں لبھن ڈئی ہیگی۔ تے ہن ہجے وی پیٹی جیہڑی ہے نا، اسی کہیا کہ تھوڑی دیر چیزاں جیہڑیاں تسلی نال اک واری دیکھ لئیے۔ تے اوہناں نے تے کہیا کہ کارڈ تسی نا وی بعد چ لبھ لیو تے ٹیکا لوا لو لازمی۔ تے کارڈ جیہڑا تے نام بعد چ لکھ دینے۔ فیر وی اسی کہ اوہناں نے کوشش کریو کہ لبھ جاوے۔ ایتھے چیک کردے، شاید ایتھے لبھ جاوے۔ السلام علیکم میری یوٹیوب فیملی جی، شکر الحمدللہ جی، شکر الحمدللہ جی، آخر کار سانوں جیہڑا نا کارڈ لبھ گیا تے جنت گل ساڈی آ ستی پئی ہے۔ تے جی ہن اسی چلے آں ٹیکا لوان واسطے بچی نوں۔ تے سامان مقدس میں آ کے رکھ لئیں، ہیں؟ آ کے میں تینوں جوڑ دیاں گا اتے، تے باقی سیٹ ویٹ بعد چ کر لویں۔ آہ کارڈ جی ساڈے فرزین دا پیا ہے، جدوں ساڈا بیٹا ہویا سی اودوں ایہہ ٹیکا لگا سی اوہنوں۔ تے جیہڑا دوسرا کارڈ ساڈے کول؟ باہر پیا۔ آ جا، کمبل نال لپیٹ لے نا چنگی طرح۔ دیکھو تسی کہ نال ہی دھپ نکل آئی ہے۔ رات نوں اچانک جی جیہڑا ہے نا 9 کو وجے بارش شروع ہوئی ہے چنگی، تے ایویں 15-20 منٹ دا ہی کم اوہنے کیتا۔ تے دیکھو ویہڑا ووہڑا ساڈا سک گیا تے کندھاں تے بارش دا کوئی قطرہ نہیں آیا کمرے دی کندھ تے، کیونکہ بارش دا رخ ایس سائیڈ نوں سی۔ تے آ ویکھو پانی شانی ہونا اجے تہانوں، آہ اگوں تھوڑا گلا، دھپ نکلی ہن ماشاءاللہ سک سک جائے گا۔ آ جا، آ جا، لیٹ ہو گئی مقدس، اوہناں چلا جانا، 10 وجن والے۔ میرا کارڈ تہاڈے کول؟ کارڈ ہیگا، اوہ پیا منجی تے۔ آ جی کارڈ۔ چل بوہا کھول، سکوٹری باہر کڈھاں۔ پیدل چلیے؟ چلو جی، اج اسی پیدل ہی مارچ کردے آں۔ ہیگا وی لاگے جیہا، دور وی نہیں ہیگا۔ اچھا۔ الحمدللہ جی، جنت گل نوں نا حفاظتی ٹیکا لوا کے تے گھر آ گئے سیگے۔ تے اوہناں نے دسیا کہ نا اس ٹیکے دا نا بخار بچے نوں چڑھدا ہوندا، تے تسی دوائی جیہڑی نا ہن اک واری جاندے دے دو، فیر 4 گھنٹے دے فیر اوہناں نوں دوائی دیندے رہنا وا، تاکہ ایہناں دی طبیعت جیہڑی بالکل ٹھیک رہوے، بخار نہ ہووے ایہنوں۔ تے عمران مینوں ہن گھر چھڈ دتا، جنت نوں وی، تے ہن جان گے تے جا کے دوائی لے کے آن گے تے فیر ایہدا استعمال کراں گے۔ تے نال اوہناں نے اک ہور کریم دسی سی، بروفن کریم۔ ہاں، بروفن کریم دسی سی کہ جتھے ٹیکا لگے نا، اوتھے لگانا، تاکہ نا، پتہ نہیں، مینوں نہیں باقی پتہ۔ باقی اوہ کہندے سی کہ اتے زخم جیہڑا ہے نا جلدی ٹھیک ہو جائے گا جنت گل دا۔ سارے کمنٹ کردے بھین بھرا کہ ایہناں نوں کپڑے، مطلب کہ ایہناں نوں لپیٹ کے رکھیا کر، ہے چھوٹی، ٹھنڈ لگ جاندی۔ تے اوتھے گئی آں تے اوتھے میرے نوں دیکھ کے نا عورتاں وی ہسن لگ گئیاں۔ کیوں؟ کہندیاں موسم چینج ہو گیا وا، گرمی والا موسم ہو گیا تے توں ہجے وی ایہدے انے کپڑے پوائے ہوئے آ۔ میں کہیا مینوں پتہ نہیں سی۔ اچھا۔ چلو ماشاءاللہ جی، ہن کمبل شمبل لاہ دتا جنت گل دا؟ کمبل لاہ دتا۔ لو جی، بیبی واسطے ماشاءاللہ جی اک آہ ٹیوب لئی ہے۔ جدوں تسی انجیکشن لگوایا ہے نا، ٹیکا، حفاظتی ٹیکا، تے اوہنے کہیا ایہہ جی بروفن کریم اتے انجیکشن تے لانی ہے، تے آہ سیرپ ہیگا جی پیناڈول، ایہہ دینا ہے صبح، دوپہر، شام، ہاف ہاف ڈراپ۔ السلام علیکم۔ لو جی، دوائی میں لے آیا۔ ہیں؟ کڈھ، تینوں سمجھاواں۔ آہ ہیگی آ بروفن کریم، ٹھیک ہو گیا؟ تے آہ پیناڈول سیرپ، تے اک واری نا اوہ باجی نوں نمبر دے گئی سی نا تینوں؟ ہاں جی۔ باجی نوں فون کر کے پچھ لے کہ جی آپی پیناڈول ہی سیرپ دینا نا، اوہ نہ ہووے کوئی ہور آپاں دے دئیے، ایہہ کوئی ہور ہووے دسیا ہووے اوہناں نے، تے پریشانی نہ بنے، ٹھیک ہے؟ تسلی ہو جائے گی تاکہ پلا دے بچے۔ ٹھیک۔ ایہہ چیک کر لا، سیل کھلی تے نہیں ہیگی، کیونکہ اُتے لکھیا ہویا، اگر سیل اوپن ہو بوتل کی تو آپ اس کو استعمال مت کریں۔ سیل ہے جی۔ بند ہے نا؟ چلو، پلا جنت گل نوں سیرپ۔ جسم گرم گرم تے نہیں ہویا؟ دیکھاں بھلا۔ صحیح ہے۔ صحیح ہے، چلو صحیح۔ ہاف ڈراپ پلانا، اوہ جیہڑی وچ ہے نا پائپ جیہا۔ ہاں، ادھا۔ لو جی، تہانوں کھلارا نظر آ رہیا ہونا نا، تے ہن میں ایہدے کاکی دے نا جنیاں وی کپڑے سی، اوہناں دے وچ نا لاسٹکاں پا کے رکھن ڈئی آں۔ تے ہن میں سوچیا کہ جنت تے نا میں ایہہ والا سوٹ پاؤں گی، انشاءاللہ پا کے نا پری لگے گی، ہے نا۔ اور ایہناں دے اوپر دیکھو کی دوسرا بیگ بنے ہوئے آ، آہ کتاباں بنیاں، بیگ بنے ہوئے۔ تے ایدھر ساری جیہڑیاں نا میں کپڑے لاسٹکاں پا کے تہواں لا کے رکھ لئیاں وا۔ تے ہن جیہڑا وا جنت گل دے کپڑے پہنا کے تے اس توں بعد جیہڑا باقی سیٹنگ جیہڑی انشاءاللہ کردے آں۔ تے ایدھر وی ساڈا دیکھو کھلارا پیا ہویا۔ ایہدے وچ جیہڑا نا اسی کچھ چیزاں وا تہاڈے نال انشاءاللہ شیئر کردے آں۔ پہلے میں جنت دے کپڑے پوا۔ ماشاءاللہ جی، الحمدللہ، اپنی بیٹی نوں جیہڑا میں تیار کر دتا۔ ماشاءاللہ، میری بیٹی جیہڑی نا بہت پیاری لگ رہی۔ اور جی، میری بیٹی نے نواں سوٹ پہنیا وا۔ کل آپی ہن دے کے گئے سی نا، آپی تسی دے کے گئے تے میں دیکھو پوا وی دتا۔ تے کداں دی لگ رہی ہے؟ دیکھو، لیس وی وغیرہ لگی ہوئی ہے، اوپر بیگ، کتاب۔ ایہہ سوٹ میں ایہنوں کہیا جی، آہ سوٹ پوا، کیونکہ سوٹ بہت پیارا یونیک جیہا بنیا ہویا سی۔ اور آہ دیکھو، جھالر وی لگی نی۔ جھالر وی لگی ہے اور بڑا پیارا کپڑا، اوپر ڈیزائن بڑا پیارا بنیا ہویا ہے۔ ڈیسنٹ جیہی بچی لگ رہی ہے۔ ہالے بڑی ہوئی، سکول والا بیگ نال پہلے چکی ہے۔ انشاءاللہ کوئی نہیں، اللہ زندگی کرے، سکول وی جائے گی۔ آمین۔ تے تسی صبح صبح تیار کر کے، میں ناشتہ تیار کر رکھوں گی، تسی چھڈن جایا کرو۔ فیر تینوں صبح صبح اٹھنا پیا کرنا۔ اور؟ ہن صحیح نظر آ رہی فراک ہے۔ ہاں۔ بڑی پیاری لگ رہی ماشاءاللہ۔ ماشاءاللہ جی، چارپائی تے کرسیاں جیہڑیاں نا، ایہہ میں صاف کر کے ایتھے رکھ دتیاں تاکہ کوئی آیا گیا اسی ایتھے بٹھا لیا کراں گے۔ تے جدوں انشاءاللہ تعالیٰ اوہ کمرہ اسی اورلے پاسے دیوار بنا لواں گے نا، تے تھلے جیہڑا ہے نا، ایہہ اٹاں پئیاں جیہڑیاں، ایہہ چن دیاں گے۔ فیر جیہڑا ہے نا انشاءاللہ تعالیٰ کوئی بندہ آیا گیا مہمان جیہڑا نا، اوہدے اک سیپریٹ کمرہ جیہا ساڈا بن جائے گا، کیونکہ کچن اسی کمرہ بنا دینا۔ تے بس دعا کرو اللہ پاک جلدی جلدی ساڈا جیہڑا نا ایہہ کم کر دیوے، کیونکہ ایتھے دیوار اک بننی ہے، اک چھوٹا جیہا دروازہ لگ جائے گا تے نال ہی ایتھے فرش چنیا جانا۔ بس 2-3 دن دا کم ہے، اللہ خیر کرے گا۔ تے فیر اک جو ہوندا نا ایزیلی ہو کے بیٹھ کے مہماناں نال گپ شپ لاندا، کیونکہ جیہڑا ہیگا ہن ایہہ جگہ فرش فرش تہانوں بنایا ہے نا، تے چارپائیاں رکھیاں، کرسیاں تے میز، تے ایہہ ہن وی سوہنا لگ رہیا، کیونکہ ایتھے اسی کرسیاں دی جگہ تے کڑونجی رکھ دینی ہے، کیونکہ گھڑے ساڈے کول ہے نہیں۔ اگلے گھڑے ساڈے خراب ہو گئے سی، اودھر رکھ دتے، تے انشاءاللہ نویں گھڑے لواں گے، کیونکہ گرمی تہانوں پتہ پانی اسی گھڑیاں دا ہی پینے آں، تے پین لگیاں گھڑے دا پانی اک خوشبو پیاری ہوندی، اک صحت مند ہوندا۔ لے، اج جی جنت گل رو رو کے کملی ہوئی کھڑی ہے، لگ جاندا پتہ ہی دادو چپ کرا لیندی ہے کہ نہیں۔ کراؤ چپ امی۔ لگ جاندا پتہ، اپنا پرانا وقت یاد کرو جدوں اسی روندے ہوندے سی، اوداں چپ کراؤ۔ دادی کھپ بیٹھی ہے جی۔ تے مقدس، ہن ماں کول چپ نہیں کردی، توں چک لا ایہنوں۔ چلو جی، میں مقدس نوں سائیڈ تے کھڑا کیتا، میں لگ جاندا پتہ دادی کول چپ کردی کہ نہیں جنت۔ دادی کول چپ کردی کہ نہیں، پتہ لگ جاندا۔ چل، ایہنوں بھکھ لگی ہے۔ آ ویکھ، ماں کول گئی، فوراً چپ کر گئی ہے، فوراً چپ کر گئی ہے جی۔ نہ میرے کول چپ کردی پئی سی تے نہ ہی امی کول چپ کر رہی سی۔ امی نے وی بڑا زور لایا ویسے۔ ہن ویکھ، چپ کر گئی، بڑی تیز ہے یار۔ کوڑی سری والی۔ تھک گئے ہو امی، ہیں؟ سوٹی بوا چھڈی میرے تے۔ نہیں، نہیں۔ چلو جی، اجے کوئی نہیں چپ کیتی، دودھ شدھ دے نو۔ تے اچھا، پارسل آیا، پوسٹ آفس چ فون آیا ہے۔ ہاں۔ مینوں لگدا جنت گل دے کپڑے آ گئے۔ تے جا کے میں لے آواں۔ ٹھیک ہو گیا۔ لو جی، مینوں ہنے ہنے فون آیا پوسٹ آفس توں کہ آپی ہوری نے کپڑے بھیجے جنت گل دے تے امی دے۔ ایہنوں چپ کرا، ایہنوں دس تیرے کپڑے ہور آ گئے جنت گل نوں۔ روز دا اک سوٹ بدلیا کرے گی تے دعاواں دیا کرے گی اپنی آنٹیاں نوں، پھپھیاں نوں، ماسیاں نوں، تائیاں نوں، چاچیاں نوں۔ تے ساڈا پارسل آیا، اوہ جا کے لواں گے تے فیر گھر آ کے انشاءاللہ تہاڈے نال وی شیئر کراں گے۔ ڈاک خانے جی الحمدللہ اسی پہنچ گئے آں۔ تے ایتھوں ہن پارسل لینے آں۔ ایتھے نوشہرہ توں آیا پارسل۔ پارسل جی میں ریسیو کرن لگا۔ نوشہرہ۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ اک گفٹ تاں جی کل آپی جیہڑا دے گئے نا، اوہ تاں مقدس نے دکھایا ای نہیں سی، کیونکہ ایہہ یاد وی بھل گیا سی۔ ہاں جی۔ تے سب توں پہلے جی سانوں ایہدا یاد بھل گیا سی کہ اک آہ کڑا آپی ہوراں نے بھیجیا سی، دے گئے سی۔ دو کڑے نیں۔ ہاں۔ تے ہور کی اے؟ دو کڑے۔ میں کہیا ایہہ وی شیئر کر دئیے اس یوٹیوب فیملی نال۔ Hair catch. کیچر۔ ہاں۔ ایہہ ساڈی جنت گل دی، اوئے۔ دراصل ایہہ جنت گل دیاں چوڑیاں۔ دیاں چوڑیاں۔ ہاں، تے نال وی ایہہ بیگ وی ہیگا جی۔ تے کھول کے تے دیکھیا ای نہیں سی۔ دراصل کل سانوں یاد نہیں رہیا۔ واہ، ماشاءاللہ۔ واؤ۔ چمکیلی۔ چمکیلیاں چوڑیاں جنت گل دیاں۔ دوسریاں وا کہ دوسرا ٹٹ کے نا خراب نہیں ہون گیاں۔ دوسریاں وی کھول کے بھلا۔ کچ نہیں چبھے۔ دوسریاں کھول کے بھلا۔ یعنی کہ اوہ ہیگیاں وا پارے پورے والیاں، ایہہ سمپل نیں ماشاءاللہ۔ ایہہ وی بہت پیاری ماشاءاللہ۔ ایہہ اوہدے توں وی زیادہ مینوں تاں پیاریاں لگ رہیاں نیں ماشاءاللہ۔ ایہہ دیکھو جی۔ ایہہ تاں جیویں جیلی والی ہوندی اے۔ ہیں؟ ایہہ تاں لگدی جیویں جیلی والی ہوندی اے۔ ہاں، جیلی والیاں نیں۔ ایہہ کہ ہر سوٹ نال میچ اے۔ ہر سوٹ نال میچ ہو جان گے۔ تے ایس واری مقدس جیہڑا اے نا، عید تے بیگ وی یوز کرے گی۔ اگے تاں استعمال نہیں کردا۔ ہاں، اوہ ہے نہیں سی نا اپنے کول دراصل۔ ہاں۔ اور دیکھو ماشاءاللہ جی، ایہہ میرے کناں دیاں ٹاپس ای نیں، کہندے جھمکے جیہے۔ ایہہ دیکھو۔ ماشاءاللہ ایہہ وی اے اور نال اک ایہہ ٹاپس اے۔ دیکھنے تسی کہ دوناں دے وچوں کیہڑے، مینوں تاں دونے بہت پسند آئے آ۔ تے 2 دن تاں سمجھو کہ استعمال ہو سکدے آ۔ عید دے نا میرے 2 دن دے نا ٹاپس تے آ گئے آ، اوہ وی میری عید ہو گئی۔ تے اک عید دے تیسرے دن دے تسی مینوں لے کے دینے آ، تے میرے 3 دن دے ہو جانے الگ۔ چل، اک میں لے دیوں تینوں۔ انگوٹھی وی لے کے۔ اس توں بعد روزانہ ای پانے توں ایہہ۔ انگوٹھی وی لے کے دینی۔ اچھا، انگوٹھی وی لے دیاں گا۔ نتھلی وی لے کے دینی۔ نتھلی، اللہ دی بندیا، 4-5 ہزار دی نتھلی اے۔ تسی بازاری لے دیو۔ اچھا، بازاری فیر لے دیاں گا۔ چل۔ گلے دی چین وی لے کے دینی۔ اوکے ہو گیا۔ لو جی، ماشاءاللہ، بیگ جیہڑا نا پیک اے، بیگ ایداں پا کے نا جاؤں گی نال ایداں کاٹھی چکی ہوئی۔ اور جیہڑیاں چوڑیاں نا جنت گل دیاں، ایہہ جنت گل دے جیہڑے کپڑے لے کے دتے نا، اوہناں نال میچ آ تے عید والے دن ایہہ پاواں گے انشاءاللہ۔ ہن جیہڑیاں نا آہ عید والے دن پاواں گے تے سوہنی لگدیاں، چمکدی چمکدی۔ ماشاءاللہ جی، اک ہور سانوں پارسل آیا تے اوہ وی انشاءاللہ اوپن کردے آں، تہاڈے نال وی شیئر کردے آں کہ ایہدے وچ کی چیز آ۔ اوہ کی کی گفٹ اے، کیہدے کیہدے واسطے اے، اوہ سارا تہاڈے نال شیئر۔ میرے کول نا برداشت نہیں ہو رہیا، میں جلدی جا کے کھولنا۔ ہاں تے کھول لے، میں تیرے ہتھ بنھے آ؟ کچن وچ توں آپ آ کے کھڑی ہو گئی ایں۔ لو جی، آہ پارسل آیا پیا، کھولو جی۔ چلو جی، ماشاءاللہ جی، امی جان وی آ گئے۔ کیونکہ ایہدے وچ امی جان دا وی سوٹ اے نا، تدے کر کے۔ آیا کتھوں گفٹ جی؟ نوشہرہ توں، ماشاءاللہ۔ اور نوشہرہ توں خاناں دے علاقے چوں۔ خاناں دے علاقے؟ ہاں۔ میں نام پہلی واری سنیا۔ توں نوشہرہ پہلی واری سنیا؟ چلو۔ ایہہ جی، ماشاءاللہ، دیکھو سوٹ، ایہہ تے ہو گیا میرا نیلے کلر دے وچ۔ ایہہ شلوار، ایہہ دوپٹہ اور ایہہ قمیض۔ چلو جی، ماشاءاللہ جی، ایہہ سوٹ امی دا ہو گیا، ایہہ مقدس دا ہو گیا، تے آہ سوٹ جی میرا ہو گیا، یعنی کہ تن سوٹ۔ جنت گل دے اوہ آپی ہوراں دا میرے خیال فون آیا سی۔ ہاں جی، کہندے سیگے کہ میں ذرا بھیجنے سی نا، تے مینوں بعد چ یاد آیا۔ بھل گئے۔ ہاں جی۔ تے جنت گل دے انشاءاللہ ہو سکدا عید توں پہلے آ جان یا عید توں بعد آ جان۔ ماشاءاللہ جی، افطاری the time we ہو گیا تے سارا جیہڑا کھلارا نے کھنج کے تے نا اپنے افطاری دا انتظام کردے آں۔ تے اسے دے نال جی اج دے ولاگ دا ایتھے اینڈ کردے آں۔ امید کردے آں میرے بھین بھائیاں نوں ساڈا اج دا ولاگ پسند آیا۔ ساڈا چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی ضرور شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے۔ اپنا اور اپنی فیملی دا بہت زیادہ خیال رکھیو۔ اللہ حافظ، اللہ نگہبان۔